یا رسول اللہ کیا ڈٹھے ہوئے؟ فرمایا کچھ منظر ڈٹھے میں محجبینہ کیڑے کیڑے. فرمایا کچھ لوگ ہن جنہ دے نہوں ڈاترے مانگو ہن ترانے دے پڑے ہوئے ہن ڈاترے مانگو ہن اپنے منہ تے زنبل برے دے ہن خون کٹ کٹ کے اپنا خون پی دے ہن وال سینے تے جویں ڈاتری مری دیے ایویں مار کے خون پی دے ہن. میں ایویں سچے دا ہمیں گئے بچو آواز آئیے جوانیاں مانے پتہ ہے یہ کون بدبخت نمایا کہ اللہ پتہ کہے نہیں. فرمایا اے او بدبخت جڑے دنیا میں چگلیاں بھی کرے دن تے غیبتاں بھی کرے دن چگلیاں کرے دن غیبتاں کرے دن لوگے جا گالی کرے دن اپنا گالی کچھ وچ پاتی ودن لوگے دی داڑھی وچ چٹا وال ہوئے نظر آوے دے اپنے کچھ وچ شتیر ہوئے نظر نہیں آندا. حیا کرو جتھاں بیٹھے کرو کلے نہ کیتے کرو زبان نہیں چپ کرے دی. سبحان اللہ چالا